والحمد ثنائے لاہی جو مالک ہر ہر دام اس دا نام چہتا رہنے والا کسے او میدان نار دا تے او ماں بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم جی, میں سرمد نذیر اور تساں تکڑے پیو اپنا فیس بک پیج اور یوٹیوب چینل بنا ٹی وی. ماشاءاللہ جی اساں اسٹے موجود ہاں ضلع کوٹلی نا, بہت پیارا پیاری تحصیل ہے, تحصیل نکیال نے وچ موجود ہاں, اور اساں ایتھے ایک شادی نے فنکشن ہی جائے وساں, اور اساں نے نال جناب ضلع پونچھنی بہت پیاری شخصیت جناب قاری باسا صاحب اساں موجود ہن, جابر بھائی صاحب موجود ہن, سائیں صاحب موجود ہن, اور سب احباب نا بہت زیادہ شکریہ. اور جناب حافظ باس صاحب اپنی آواز ہی چاہساں کی سیف ملوک نے کچھ چند اشعار سناسن, اور کیمرہ مین جناب رضی محمود صاحب اساں نال ہن, بہت شکریہ انہاں نوں وی, تے اے اساں نکیال نی خوبصورتی وی نال نال شیئر کرساں, تے تساں جتھے جتھے وی ویڈیو تکنے پیو اس کی زیادہ زیادہ شیئر کرے تاکہ لوگ جڑے پردیس نے وی چن او وی جڑے اے نظارے انہاں نے نالو بخوبی واقف ہوئی سکن. ختم کرو اسی. اول حمد ثنائے لاہی جو مالک ہر ہر دام اول حمد ثنائے لاہی جو مالک ہر ہر دام اس دا نام چہتا رہنے والا کسے او میدان نار دا تے او محبوب حبیب ربانا حامی روز حشر دا او محبوب حبیب ربانا حامی روز حشر دا آپ یتیم یتیم تائی ہاتھ سیرت تردا تے آپ مکانو حالی اس تھی کوئی مکان نہ حالی آپ مکانو حالی اس تھی کوئی مکان نہ حالی ہر ویلے ہر چیز محمد رکھ دانت سنبھالی تے پاک کریم امت دا والی میرے شفاعت کردہ پاک کریم امت دا والی میرے شفاعت کردا جبرائیل جائے جس چاکر نبیاں دا سر کردا تے حسن بازار او دے سو یوسف پر دے ہون دکانے او سلطان محمد والی تے مرسل اور سپاہی
ते जीवन जीवन झूठा नावां मौत खाली सिर उते जीवन जीवन झूठा नावां मौत खाली सिर उते लख करोड़े तेरे थी सोने खाक अंदर रल सुते मनी भी है गिल चले चलो तले ओए यार हवाले रब दे अल मिल ले जांदी वारी ले ओए यार हवाले रब दे अज मिल ले जांदी वारी इस मिलने नो याद करे से रोसे उम्र सारी।